الحمد حمدا طيبا شاملا ظاهرا وباطنا والصلاة والسلام تحية وسلاما أولا وآخرا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ثم أورثنا الكتاب الذين اصطفينا من عبادنا صدق الله العظيم قال النبي صلى الله تبارك وتعالى عليه وسلم القرآن مع علي والعلي مع القرآن صدق رسوله النبي الكريم ببركة إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وبارك الصلاة والسلام عليك سيدي يا رسول الله الصلاة والسلام محبت اور پیار سے الصلاة والسلام عليك سيدي يا شفيع المذنبين وعلى آلك مولا علی فرماتے ہیں سلونی ما شئتم تم جو چاہو مجھ سے پوچھو مواہب اللدنیہ 1 روح البیان 2 الکہف والرقیب 3 فصل الخطاب 4 ان چاروں کتابوں کا حوالہ دے رہا ہوں آپ فرماتے ہیں کہ مواہب اللدنیہ میں امام زرقانی فرماتے ہیں نبیوں کے بعد دنیا میں اگر کسی نے دعویٰ کیا ہے جو چاہو مجھ سے پوچھو وہ کوئی اور نہیں ہے حضور دا ویر مومنہ دا امیر سنیہ دا پیر مولا علی نے یہ دعویٰ کیا سلونی ما شئتم جو چاہو مجھ سے پوچھو اگلا فقرہ بہت بڑا ہے جس بندے کا ہاضمہ خراب ہو وہ تھوڑی دیر کے لیے اپنی انگلیاں کان میں ڈال لے میں نے حوالہ پہلے دیا ہے تاکہ کوئی بندہ مجھ پہ فتویٰ نہ لگا دے مولوی صاحب کتھوں پڑھ رہے ہو کیونکہ باقی گلہ سی جو آہڑے رویے نہ لوگوں کی تکلیف نہیں ہونی علی پاک نیاں گلہ شروع امن تے لوگ حوالے منگنے سیدہ پاک نیاں گلہ شروع امن لوگ حوالے منگنے پنجتن پاک نیاں گلہ شروع امن لوگ حوالے منگنے تا میں آکھے ہے جس کا ہاضمہ ٹھیک نہ ہو وہ یہ جملہ نہ سنے اور انگلیاں تھوڑی دیر کے لیے کان میں ڈال لے آپ فرماتے ہیں سلونی ما شئتم قبل ان تفقدونی انا یعلمہ اعلم علما لا یعلمہ جبریل ولا مکائیل لوگو میں وہ علم بھی جانتا ہوں جو جبریل بھی نہیں جانتا مکائیل بھی نہیں جانتا میں وہ علم جانتا ہوں آؤ مجھ سے پوچھو میں بیگ تیار کیتا ہے آپ فرمانے میں آؤ مجھ سے پوچھو میں بتاتا ہوں قرآن کی کون سی آیت میدان میں نازل ہوئی کون سی آیت پہاڑ پہ نازل ہوئی کون سی آیت رات کو نازل ہوئی کون سی آیت دن کو نازل ہوئی کون سی آیت کس کے لیے نازل ہوئی کہاں پہ نازل ہوئی کس وقت نازل ہوئی میں بیگ میں 2-4 سوٹ کپڑے نے رکھے اور 1-2 ٹوپیاں رکھیاں امامہ رکھیا موبائل نہ چارجر رکھیا جائے نماز رکھی بیگ کی چایا چاہ کے میں ٹر پیا گڈی چ بیٹھا اتھے پہ گیا چھاپا چیکر آ گئے انہاں سارے یعنی چیکنگ تو پہلے مولوی صاحب نے چیکنگ پہلے اڑی ہے مولوی صاحب یہ بیگ تسا ہے جی میرا ہے کہ ویس وچ اگر میں پہ گیا نہ سوچی پھلا سالے آکسن تو اڑائی ہے تو میں اگر آکھیا نہ 2 کتابان 1 ڈیری ہے 2 جائے نمازان 1 امامہ ہے ٹوپی ہے تکا دیاں مولوی صاحب گڈی تسا نہیں ہے جی میری ہے نمبر کیا گڈی نا تو میں فوراً دروازہ کھولیا کھول کے ہینڈ بریک چھکی تے چھک کے دروازہ کھول کے آکھیا ٹھہرو میں دسنا وا وہ آکسن مولوی صاحب تسا نہیں ہے تو آنو گڈی نے نمبر نہ نہیں پتا مولا علی میں گل کر گیا تسی سمجھ نہیں سکے ہو مولا علی فرماتے ہیں آؤ مجھ سے پوچھو کون سی آیت دن کو نازل ہوئی ہے کون سی آیت رات کو نازل ہوئی میرے بھائیوں اور گرامی قدر احباب قرآن پاک کے سارے علوم سورہ فاتحہ میں ہیں اور سورہ فاتحہ کے سارے علوم
بسم اللہ الرحمن الرحیم میں ہیں، اور بسم اللہ الرحمن الرحیم کے سارے علوم نقطہ بے کے نقطے میں ہیں، اور مولا علی فرماتے ہیں انا نقطۃ تحت البا، با کے نیچے جو نقطہ ہے وہ میں علی ہوں۔ مزہ نہیں آیا؟ ایک باری پھر بولو۔ آپ فرماتے ہیں لوگوں با کے نیچے جو نقطہ ہے وہ میں علی ہوں، با کے نیچے جو نقطہ ہے وہ میں علی ہوں۔ میں اگر اے فکرے نہ بولے تے مینوں ڈر ہے کہ میں پریشان رہاں گا آج شام تک، لہٰذا آ گئے تے ہن ضرور میں بولنا چاہنا۔ 26 حرف ہیں جنہاں دے ارد گرد قرآن پاک گھومدا ہے، الف تو لے کے یا تک۔ ٹوٹل جو تہجی اور الفابیٹک حروف ہے وہ 26 ہیں۔ کچھ حروف ایسے ہیں جن کے اوپر نقطہ ہے، کچھ حروف ایسے ہیں جن کے درمیان میں نقطہ ہے، کچھ حروف ایسے ہیں جن کے نیچے نقطہ ہے۔ علامہ زرقانی مواہب اللدنیہ میں فرماتے ہیں اللہ کریم نے جب عالم ارواح میں فرمایا الستو بربکم، اور روحو کون ہے تواڈا رب، تے سب تو پہلے مدینے دے تاجدار دی روح بولی، حضور نے فرمایا بلا، کیا میں تمہارا رب نہیں ہوں؟ یہ اللہ کا کلام ہے، اور حضور نے سب سے پہلے فرمایا بلا۔ علامہ زرقانی فرماتے ہیں اللہ دی جڑی کلام ہے، اللہ دی جڑی آواز ہے وہ الف تو شروع ہوئی، الستو الف، حضور دی جواب سب تو پہلے بے تو شروع ہوئی۔ اللہ نے فرمایا سونیا تیری بولی نال مینوں ایڈا پیار ہے کہ تو حرف بے تو اپنا جواب شروع کیتا ہے، میں پورا قرآن ہی بے تو شروع کر دیا گا۔ بسم اللہ الرحمن الرحیم، حضور کا جواب بھی بلا سے اور قرآن بھی با سے شروع ہوتا ہے۔ پتہ نہیں با وچ کیڑی کمال ہے، با وچ پتہ نہیں کیا گل ہے کہ اللہ نے با تو قرآن پاک شروع کیتا ہے۔ سارے حروف 26 ہیں، کچھ کے اوپر نقطہ، بس آخری بات ہے، اس کے بعد میں اپنی عنوان کی طرف بڑھوں گا۔ چونکہ آج میں نے کچھ باتیں آپ حضرات سے مولا علی پاک کے حوالے سے کرنی ہیں، کیونکہ 10 رمضان کو مکہ فتح ہوا، 17 رمضان کو غزوہ بدر کا واقعہ ہوا، اور اسی پاک مہینے میں حضرت فاطمہ پاک کا بھی وصال ہوا، اور سیدہ خدیجہ پاک کی بھی نسبت ہے، ام المومنین حضرت عائشہ صدیقہ کی بھی نسبت ہے، اور اسی مہینے میں قرآن پاک بھی نازل ہوا۔ رمضان جب بھی آتا ہے بہت ساری نسبتیں ساتھ لے کے آتا ہے، تو میں چاہ رہا تھا، پچھلے جمعے پہ آپ حضرات سے وعدہ کیا تھا کہ مولا علی کے حوالے سے چند معروضات عرض کروں گا۔ پہلے کچھ فضائل کی باتیں ہوں گی، اس کے بعد انشاءاللہ میں شہادت کی طرف بڑھوں گا۔ تو عرض یہ کر رہا ہوں، کجاں حرفاں نے اتے نقطہ، کجاں نے وچ نقطہ، کجاں نے تھلے نقطہ، جیم نے وچ نقطہ، نون نے وچ نقطہ، بے نے تھلے نقطہ، تے نے اتے نقطہ، سے نے اتے نقطہ، زے نے اتے نقطہ، زال نے اتے نقطہ۔ بہت بڑی گل کرن لگا، اے جڑے حرف نا نقطے آلے، اگر انہاں تو نقطہ لا بھی دیو نا پھر بھی پڑھے جانے، اگر جیم چو نقطہ کڑ بھی دیو نا ہے نہیں، ہا ہا، جیم چو نقطہ کڑ دیو ہا، اور اگر زال تو نقطہ ہٹا دیو پھر بھی پڑھیا جاندہ ہے یا نہیں پڑھیا جاندہ، کیا بنے گا؟ دال۔ اور اگر زا سے نقطہ ہٹا دیں کیا بنے گا؟ را۔ کیا بنے گا؟ را۔ نون چو نقطہ لا دیو پھر بھی پڑھیا جاندہ ہے۔ کاف موٹا جڑا موٹا کاف، اس تو نقطے ہٹا دیو پھر بھی پڑھیا جاندہ ہے۔ لیکن کوئی جنا دسو بے نے تھلیو نقطہ لا کے میں نو پڑھ کے تکاوے، ہائے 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 ہائے، بے نے تھلیو نقطہ لاوے تے میں نو پڑھ کے تکاوے، پتہ نہیں لگنا تے ہے، پتہ نہیں لگنا سے ہے، پتہ نہیں لگنا ٹے ہے، پتہ نہیں لگنا بے ہے۔ مولا علی باں کھلی کر کے فرمانے انا نقطۃ تحت البا، با کے نیچے جو نقطہ ہے وہ علی ہے۔ اس تو بڑا جملہ میرے کو کوئی نہیں سی، تساں حضرات نے بڑی محبت فرمائیے میرے بھائیوں اور گرامی قدر احباب۔ ایک مولا علی پاک بیٹھے ہیں، ایک یہودی آپ کی بارگاہ میں آیا، آ کے کہتا ہے کہ علم دی مینوں تلاش ہے۔ ایک یہودی تھا، اسے علم کی تلاش تھی، بڑے عرصے تو تلاش کر رہا سی علم۔ اساں بھی کوئی چیز تلاش کرنی ہوئے کسی بندے نو کال کر لینے ہیں، پوچھ لینے ہیں، اگر پھر بھی پتہ نہ لگے فیس بک کھول لینے، فیس بک سے بھی نہ ملے پھر نیٹ کھول کے گوگل سرچ کرتے ہیں، گوگل سے وہ چیز مل جائے۔
اگر نہ ملے پھر بھی تلاش کرتے ہیں. اسے بھی حق کی تلاش تھی, رات کو سویا ہوا ہے, خواب میں حضرت عیسیٰ کا دیدار ہوا. آپ نے فرمایا ایویں مارا مارا پیا پھرنا ہے, حق لوڑ نہیں, حق والیاں نال رابطہ کر. اس آکھیا حق والے کتھے؟ فرمایا سدھا نجف چلا جا, سدھا نجف چلا جا. آیا پوچھدا پوچھاندا نجف آیا. مولا علی پاک ایک اونچی جگہ پہ بیٹھ کے اپنے ماننے اور چاہنے والوں کے ساتھ محو گفتگو ہیں. دور کھلو گیا بھئی میں چیک کراں جس نہ پتہ عیسیٰ نبی دیتا ہے, جس نے خبر عیسیٰ نبی دیتی ہے, اس نہ ٹیکا کیسا ہے. دور کھلتے ہیں مولا علی اپنی گلاں پہ کرنے. اچانک آپ نے نظر پئی, آپ نے دوروں تک کے فرمایا جو کچھ خواب بھی تکے یقین نہیں آیا. خواب بھی جو تکے اس تے یقین نہیں آیا. نیڑیا قریب آیا, آپ نے فرمایا اگوں آہنا جی کیا مطلب ہے؟ آپ نے فرمایا مطلب یہ ہے راتی حضرت عیسیٰ تینوں خواب بچ ملیں, انہاں میرا پتہ دسیا ہے, ایویں تے نہیں دسیا نا. اس آکھیا جی خواب تے پھر خیال ہونے نا, خواباں تے پھر آنیاں ہی رہنیاں نا. آپ نے فرمایا خیال نہیں آ, تجربہ کر لے, جو پوچھنا ہی پوچھ لے. آہنا میرے چند سوالن. آپ نے فرمایا کر سوال, تو سوال کرتا جا, علی جواب دیتا جائے. انہیں پہلا سوال کیتا, آدھا میرا پہلا سوال یہ ہے کہ آپ کا نبی کہتا ہے کہ جنت میں جو کھانا ملے گا وہ ہمیشہ فریش ملے گا, ہمیشہ تازہ ملے گا. یہ بات میری عقل میں نہیں آئی. ہم صبح کا کھانا بناتے ہیں, شام تک وہ باسی ہو جاتا ہے, شام کا بناتے ہیں صبح تک باسی ہو جاتا ہے. جنت میں کھانا کیسے تازہ رہے گا؟ یہ بات میری سمجھ سے بالاتر ہے. آپ نے فرمایا میرا ایک سوال ہے, آگ جلائی جائے وہ باسی ہوتی ہے یا تازی ہوتی ہے؟ آہنا اگ تے تازی ہونی ہے. آپ نے فرمایا ایتھے بالو تاں تازی, کرچ بالو تاں تازی, بازار وچ بالو تاں تازی. آپ نے فرمایا آگ کس نے جلائی ہے, آگ کس نے بنائی ہے؟ کہتا ہے اللہ نے بنائی ہے. فرمایا آگ اگر اللہ نے بنائی ہے وہ ہر وقت تازی ہے, جنت میں کھانا بھی کوئی اور نہیں بنوائے گا, خدا بنوائے گا. آنا چلو جی اے, چلو جی چلو جی اے تے پھر ٹھیک ہو گیا. آپ نے فرمایا اچھا سارا کچھ ہی ٹھیک ہے, تو بولنا جا میں جواب دینا جا سا. آنا چلو میرا دوسرا سوال ہے, تسی نماز وچ ایک واری کھلنے ہو, رکوع وچ ایک واری رکوع کرنے ہو, اتحیات ایک واری بہنے ہو, سجدے دو واری کیوں کرنے ہو؟ نہیں سمجھ نہیں آئی. اگر آپ کو سمجھ نہیں آ رہی تو پھر موضوع بدل لیتے ہیں. مولا علی کے علم کی بات کر رہا ہوں. حضور فرماتے ہیں قرآن علی کے ساتھ ہے, علی قرآن کے ساتھ ہے. سجدے دو واری کیوں, رکوع ایک واری, قیام ایک واری, اتحیات ایک واری. آپ نے فرمایا جب ہم پہلا سجدہ کرتے ہیں نا تو یہ احساس دلانے کے لیے کرتے ہیں کہ ہم زمین مٹی سے آئے ہیں. دوسرا سجدہ کرنے اے احساس دلان وستی کہ ایسا مٹی وچ جانا ہے, آئے بھی مٹی چوہاں, جانا بھی مٹی وچے. منہا خلقناکم وفیہا نعیدکم, آئے بھی اتھویاں, جانا بھی اتھویاں. آنا جی یہ تو سمجھ آ گئی ہے, وقفہ کیوں ہے؟ آپ نے فرمایا یہی تو زندگی کا وقفہ ہے. اللہ فرمانا چاہ رہا ہے یہی وقفہ ہے تھوڑی دیر کے لیے جو تو زندگی دنیا میں آیا ہے. اب تیری مرضی ہے, شیطان کے رستے پہ چل یا رحمان کے رستے پہ چل. آنا جی چلو جی چلو جی چلو جی یہ بھی ٹھیک ہو گیا. میرا تیسرا سوال یہ ہے کہ تیسرا سوال میرا یہ ہے کہ تسانا نبی کتھے ہے؟ آپ نے فرمایا ہمارا نبی مدینہ پاک میں ہے. اسانا کتھے ہے؟ آپ نے فرمایا چوتھے آسمان تے. تسانے نبی نہ نہ کہوے. آپ نے فرمایا محمد صلی اللہ علیہ وسلم. ساڑھے نبی نہ نہ کہوے. آپ نے فرمایا حضرت عیسیٰ پاک. آہنا ہے پھر او چوتھے تے, تسانا مدینہ زمین تے ہے, آسمان کتنا اپر ہے, تے جڑا اپر ہوئے پھر مان جاؤ نا اس نشان اچھی ہے. آپ نے فرمایا تھوڑی دیر ٹھہر. کمبر حضرت مولا علی کا نوکر ہے. یہ وہ نوکر ہے جس پہ مولا علی فخر فرمایا کرتے تھے. فرمایا جا ایک ترازو لایا, 4 کتاباں بھی لایا. ایک کتاب ایک ترازو میں ایک پلڑے میں رکھی, 3 کتابیں دوسرے پلڑے میں رکھی ہے. تے پھر پلڑا اٹھایا جس وچ ایک سی وہ اپر ہو گئی تے جس وچ 3 سن تھلے ہو گیا. فرمایا ہن دس اپر کیڑا ہے تے تھلے کیڑا؟ یہ علم ہے مولا علی کا. یار مزہ آ رہا ہے تو بولتے جائے.
آپ نے فرمایا ہون دا سپر کیڑا ہے تھلا کیڑا ہے آنا جی چلو جی یہ بھی ٹھیک ہو گیا فرمایا تو جو کچھ بولنا جا سا تو ٹھیک ہی ہو سی غلط نہیں ہونا اگلی گل کر آنا اگلی گل یہ ہے کہ پرندے کیسے پتہ چلے گا حلال ہیں یا حرام ہیں آپ نے فرمایا یہ کوئی اوکھی گل ہے جیڑا پرندہ اپنے رزق اور اپنے دانے کو چونچ سے اٹھائے وہ حلال ہے جو پنجہ استعمال کرے وہ حرام ہے آنا یہ بھی ٹھیک ہے آخری میرا سوال ہے پنجواں سوال ہے فرمایا بیل کر مکاؤ کیڑئی آنا کیسے یہ پرندے جب اڑتے ہیں تو ان کی نظر زمین پہ کیوں ہوتی ہے آپ نے فرمایا زمین پہ نظر رکھ کے یہ دنیا کو پیغام دیتے ہیں جتنے بھی اڑ لویے نا آنا پھر ہائے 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 جتنے بھی اڑ لویے نا آنا پھر زمین تے ہے آنا پھر مٹی تے ہے اے شان مولا علی پاک دی ایک باری ذرا پیار نال سبحان اللہ بولا یہ علم ہے مولا علی کا فرماتے ہیں پوچھو جو پوچھنا چاہتے ہیں علامہ زرقانی فرماتے ہیں نبیوں کے بعد یہ دعویٰ صرف مولا علی کا تھا پوچھو جو پوچھنا چاہتے ہو اللہ اکبر ہاں ایک بدو میرے مولا علی پاک دے دربار دے اندر آیا آکے کہندہ علی پاک میرا ایک سوال ہے فرمایا کہ سوال ہے تیرا کہندہ سونا اللہ نے انسان نو بنایا فرماندہ لقد خلقنا الانسان فی احسن تقویم اللہ نے انسان نو حسن و جمال دا پیکر بنایا ہے انسان نو سونا بنایا ہے تے جڑی چیز سونی ہوئے انہوں اسی گندی جگہ تے نہیں رکھنے آؤ اے گلدستہ سونا میں انہوں اچھی جگہ تے رکھاں گا اے مکتب سونا میں اس نو گندی جگہ تے نہیں رکھاں گا اے کرسی سونی ہے میں انہوں گاربیج دے کوڑا کرکٹ دے ڈھیر تے نہیں رکھاں گا بدو کہندہ ہے مولا علی پاک اللہ نے انسان نو ساری کائنات وچ سونا بنایا ہے تے ایڈا سونا بنا کے اسی قبر وچ کیوں سٹ کے آ جانے آؤ 4 دنہ بعد 5 دنہ بعد قبر دے اندر کیڑے آ جانے تے انسان نو کھا جانے ایڈا سونا بنایا سو تے پھر مٹی دے اندر کیوں سٹ دینے آؤ کیڑے کیوں کھا جانے نے مولا علی پاک نے بڑے ٹیکے نال انہوں نے کیا تے ویک کے فرمایا سارے انہوں کیڑے نہیں کھان دے کہندہ ایک میں ہوندہ ہے کہ انسان ہوئے انہوں کیڑے نہ کھاون فرمایا سارے انہوں کیڑے نہیں کھان دے آپ نو کہندہ ہے کیویں فرمایا میں اپنے کو نو دساں یا اللہ دے قرآن چو دساں کہندہ ہے ایوی گل قرآن دے اندر ہے آپ نے فرمایا لا رتبیوں ولا یابسن الا فی کتاب مبین دنیا دا کوئی تر نہیں جڑا قرآن دے اندر نہ ہوئے کوئی خشک نہیں جڑا قرآن دے اندر ہوئے آدھا چلو قرآن چو دسو فرمایا حضرت یوسف علیہ السلام اپنی کرسی تے تشریف فرما لیں عوام اور رعایا سامنے میں آپ نے فرمایا وزیر خوراک نے بلا کے لے آؤ آیا وزیر خوراک آپ نے فرمایا 7 سال بڑے اوکھے آن والے نہیں تزرعون 7 سنین دابا فما حسدتم فزروه في سنبله الا قليلا مما تأكلون 7 سال قحط دے آ رہے نہیں بہت بڑا قحط پہن جا رہے ہیں ہر طرف کھیتا تے کھلیانا دے اندر گرد و غبار اڈر لگ جائے گی لہٰذا گودام دے اندر 7 سال دا غلہ اور گندم نو ذخیرہ کر لے آدھے پھر تے مارے گیا فرمایا کیوں آدھے کنک نو تے گھن لگ جانا ہے کنک نو تے کیڑا لگ جانا ہے فرمایا نہیں لگ دا انہیں آکھیا کیویں نہیں لگ دا آپ نے فرمایا اتنی کنک گاؤ جتنی کھانی ہے باقی کنک نو سٹے دے اندر رکھ دیو فما حسدتم فزروه فی سنبلی الا قلیلا مما تأکلون جیڑی کنک سٹے دے اندر رہے گی انہوں کیڑا نہیں کھائے گا انہوں گھن نہیں کھائے گا جس بندے نے مسئلہ پوچھیا سی وہ بڑا سیانا آدھا میں انسان دی گل کیتی ہے تے تساں کنک دے دانے دی گل پہ فرمانے ہو آپ نے فرمایا کنک دا دانا بھی انسان دے وجود دی مثل ہے انسان دا وجود بھی کنک دے دانے دی بمثل اور منزل ہے انسان دا سٹائی عشق مصطفیٰ محبت مصطفیٰ وہ نبی دے پیار دے سکتے دے اندر وڑ جاؤ قبر دے اندر نہ کیڑے کھان گے تے نہ بچھو کھان گے انسان کا جو سٹا ہے خوشہ ہے وہ محبت مصطفیٰ ہے
سٹے چ وڑ جا نہ بچھو نیڑے آن گے نہ کیڑے نیڑے آن گے. اللہ اکبر. 3 بندے لڑتے لڑتے جھگڑتے جھگڑتے مولا علی پاک کی بارگاہ میں آئے. آپ نو آ کے آخدن علی. فرمایا جی اے 17 اٹھن اسی 3 پارٹنر اساں نے درمیان ونڈ کرو. آپ نے فرمایا کس طرح نے پارٹنر ہو؟ ایک بولے آہنا ماڑا ادھا ہے 1/2. دوا بولے آہنا ماڑا 1/3. تریا بولے آہنا میرا 1/9. 9واں حصہ تقسیم بھی اس طرح کرنی ہے. اٹھا نو کٹنا بھی نہیں, گوشت بھی نہیں کٹنا, تقسیم بھی کرنی ہے. آپ نے فرمایا یہ کڑی اوکھی گل. آپ میں سے بہت سارے حضرات میتھ کے اسٹوڈنٹ ہیں, اگر کسی کو یہ مسئلہ آتا ہے, یہ جواب آتا ہے تو تھوڑی دیر کے لیے میں رک جاتا ہوں, مجھے جواب دے. نہیں, یہ شان مولا علی کی ہے. آپ نے فرمایا یہ کڑی اوکھی گل ہے, آنا اسی 10 دن ہو گئے پہ کلنے ہاں جی, 10 دن ہو گئے پہ لڑنے. آپ نے فرمایا کھلو, یہ اوکھی گل کوئی نہیں. کمبر جی آقا. فرمایا جا بیت المال سے ایک اونٹ لیا. بیت المال چو ایک اونٹ آن کے فرمایا انہوں بن دے کلے نال, اس تے نشان لا دے. اے جڑے 17 انہاں نے انہاں تے بھی نشان لا دے. انہاں سارے نو کلے نال بن دے. انہاں 3 نو نیڑے بلایا. آپ نے فرمایا تیرا کتنا ہے؟ آنا 1/2. فرمایا 9 دونے 18. تو اپنے 9 وکھرے کر. تیرا کتنا ہے؟ میرا 1/3. فرمایا 6 3 18. تو اپنے 6 وکھرے کر. تیرا کتنا ہے؟ 1/9. 9واں. آپ نے فرمایا 9 دونے 18. تو اپنے 2 وکھرے کر. ایک کو ملے 6, ایک کو ملے 9, دوسرے کو ملے 6, تیسرے کو ملے 2. کتنے ہو گئے؟ او بولو نا یار, 17 ہو گئے. آپ نے فرمایا تسی اپنے اٹھ لو تے جاؤ. کمبر جڑا بیت المال آلا ہے نا انہوں جا کے باندھا. ساڑا تے ہے پیر علی پاک نبی دا ویر علی. ساڑا تے ہے پیر ساڑا تے ہے زمانہ جوں جوں گزر رہا ہے علی کے نغمے بکھر رہے ہیں. زمانہ جوں جوں گزر رہا ہے علی کے نغمے بکھر رہے ہیں. زمانہ جوں جوں گزر رہا ہے علی کے نغمے بکھر رہے ہیں. زمانہ جوں جوں گزر رہا ہے علی کے نغمے بکھر رہے ہیں. منافقوں نے تھے جو پہنے نقاب سب کے اتر رہے ہیں. زمانہ جوں جوں گزر رہا ہے علی کے نغمے بکھر رہے ہیں. زمانہ جوں جوں ہائے ہائے ہائے. امیر المومنین مولا عمر بن خطاب دا دربار لگے ہوئے. حضرت عمر بن خطاب بیٹھے ہوئے نے. صحابہ کرام حضرت عمر بن خطاب دے سامنے بیٹھے نے. ایک بندہ آیا تے آ کے کہندا ہے مینوں فتنے نال بڑا پیار ہے, میں حق نو نا پسند کردا واں تے میرے نزدیک یہودی بھی سچے نے, عیسائی بھی سچے نے, تے جڑا جنوں ویکھیا نہیں میں اودی پوجا کرنا واں تے جڑی آئی نہیں میں اودا اقرار کرنا واں. صحابہ کرام غصے نال اگ بگولا ہو گئے کہ مرکز اسلام ہے, امیر المومنین دا دربار ہے, جتھے نر چڑے نوں ہی پر مارن دی اجازت نہیں. تے اے بندہ نہ شرم ہے نہ حیا ہے نہ دید نہ لحاظ ہے. انہیں آن نال کہنا شروع کر دیتا ہے مینوں فتنے نال بڑا پیار ہے, میں حق نو چنگا نہیں جاننا وا اور یہودیاں تے عیسائیاں نو میں سچا جاننا وا, اور جڑا تکیا نہیں اودی میں پوجا کرنا وا, جڑی آئی نہیں میں ادا اقرار کرنا وا. صحابہ غصے نال لال پیلے ہو گئے.
قریب سی کہ صحابہ کرام دے ہاتھ دے گریبان تک پہنچ جاندے. حضرت عمر بن خطاب دیاں ترچیاں جیاں نظراں اٹھیاں اس کرسی وال جس تے باب مدینۃ العلم بیٹھے سن. آپ دی ترچی جئی نظر اٹھی، آپ کتاب پہ پڑھ دینے. حضرت عمر بن خطاب نے فرمایا علی آن والے دیاں گلاں سنیاں جے. آپ نے فرمایا جی جی سنیاں نے. اے غصے دا حقدار نہیں ہے، شاباش دا حقدار ہے. غصے دا حقدار نہیں، اے شاباش دا حقدار ہے. صحابہ کرام بڑے حیران ہوئے کہ پہ فرمانے ہو. آپ نے فرمایا انہوں غصہ نہیں، انہوں شاباش دیو، اے عقل دا بڑا تیز ہے، ادھی سمجھ بڑی تیز ہے. صحابہ نے عرض کیتا مولا علی پاک کیویں؟ آپ نے فرمایا کتاب ٹھپی تے نیڑے بلایا. فرمایا اے دس تو پہلی گل کے کیتی ہے؟ آدھا مینوں فتنے نال بڑا پیار ہے. آپ نے فرمایا اللہ فرماندا ہے وَعْلَمُوا أَنَّمَا اموالکم و اولادکم فتنہ. مال بھی فتنہ، اولاد بھی فتنہ. کیڑا بندہ ہے جنہوں اپنے پیسیاں نال پیار نہیں؟ کیڑا بندہ ہے جنہوں اپنے بچیاں تے بچیاں نال پیار نہیں؟ انہیں فتنے نال پیار کیتا ہے، لہٰذا انہیں مال نال پیار کیتا ہے، انہیں بچیاں نال پیار کیتا ہے. آپ نے فرمایا دوئی تو گل کے کیتی ہے؟ آدھا دوئی گل میں کیتی ہے کہ میں نو حق چنگا نہیں لگدا. مولا علی نے پھر قرآن پاک دی آیت پڑھی. فرمایا وَجَاءَ سَكْرَةُ الْمَوْتِ بِالْحَقِّ. اللہ فرماندا ہے موت حق ہے. کیڑا بندہ ہے جڑا موت نال پیار کردا ہے؟ ادا دعا جملہ بھی ٹھیک ہے. تری گل کے کیتیا آدھا یہودی بھی سچے نے، عیسائی بھی سچے نے. ایک اللہ صرف مولا علی پاک فرما سکتے ہیں. آپ نے تریہ جملہ قرآن پاک دا بنیا. آپ نے فرمایا عمر اللہ فرماندا وقالت النصارى ليست اليهود على شيء وقالت النصارى ليست اليهود على شيء وقالت اليهود ليست النصارى على شيء. یہودی کہندے نے، یہودی کہندے نے عیسائی جھوٹے نے، عیسائی کہندے نے یہودی جھوٹے نے. عیسائی کہندے نے یہودی جھوٹے، یہودی کہندے نے عیسائی جھوٹے. اے اپنے آپ نو جھوٹا پہ کہندے نے، لہذا دوئے سچے نے. ہائے ہائے ہائے. مولا علی فرماندے نے لہذا دوئے سچے نے، اے دوئے جھوٹے نے، لہذا دوئے سچے نے. او کہندے نے یہودی جھوٹے، او اپنے دعوے دے اندر سچے. او کہندے نے عیسائی جھوٹے، او اپنے دعوے دے اندر سچے. عمر اے دوئے جھوٹے نے، لہذا دوئے سچے نے. اور تیسری گل چوتھی گل تو کے کیتی ہے؟ آدھا جڑا ویکھیا نہیں میں اودی پوجا کرنا. آپ نے پھر قرآن پاک دی آیت پڑھی. اللہ فرماندا ہے لا تدركه الأبصار وهو يدرك الأبصار وهو اللطيف الخبير. اللہ نو کسے ویکھیا نہیں پھر بھی ادا پوجا کرنے. آزم کہندا ہے اڑ ڈٹھیاں جدی تانگ دلانو تے بن ملیوں جدی یاری تے بن زلفوں جدا قیدی دو جگ تے بن نینا مست خماری بن ہجروں جدی یاد ستاوے بن صورت خلق پجاری. آزم اس دی حمد کی میں لکھاں تے میری حمد او دے کس کاری. آپ مکانوں خالی تے اس تو کوئی مکان نہ خالی. ہر ایک شینو ہر ایک تانتے رکھدا آپ سنبھالی. پنجویں گل کے کیتی آدھے
جڑی آئی نہیں میں ادا اقرار کرنا وا. آپ نے فرمایا عمر قیامت والے آئی نہیں اے ادا اقرار کردا ہے. لہٰذا ایدیاں پنجے گلاں سچیاں نے. حضرت عمر بن خطاب بیٹھے ہوئے سن, اٹھ کے کھڑے ہوئے اور گھٹ کے تے مولا علی پاک نو سینے نال لایا. اج جڑے لوگ حضرت علی اور حضرت عمر دی دشمنی ثابت کرنے دی کوشش کرن, صحابہ کرام اور مولا علی دے درمیان الیکشن کروا رہے ہیں, اے جملہ میں انہاں واسطے بولنے آؤ. لہٰذا ایک باری اچھی آواز نال سبحان اللہ بولو, میں جملہ سناواں. اتنی اچھی سبحان اللہ بولو, اتنی اچھی سبحان اللہ بولو کہ نجف تک توڑی آواز جائے. جڑا بندہ ہاتھ اٹھا کے سبحان اللہ بول سکے ہاتھ اٹھا کے بولے, جڑا ہاتھ نہ اٹھا سکے بغیر ہاتھ اٹھائے بولے, تے جڑا دوئے کم کر کے سبحان اللہ نہ بول سکے وہ میرا نمبر لے لوے انتظامیہ کو نو, تے میں نو ایک سبحان اللہ دا میسج لکھ کے بھیج دے وے, میں ادھے تے راضی ہو جاواں گا. لہٰذا اے نہیں ہو سکتا کہ اس جملے تو بعد مجمع چپ روے تے میں راضی ہوا, میں راضی نہیں رواں گا. مولا عمر بن خطاب نے حضرت علی نو گھٹ کے سینے لایا تے متھا چم کے جڑا جملہ بولیا, میرا دل کردہ ہے دنیا کائنات دی دولت میرے کول ہوے تے میں اس جملے تے وار دیاں. آپ فرماندے نے اعوذ باللہ معضلۃ اللہ علی اللہ, میں اللہ دی پناہ منگنا وا اس مشکل کو نو جڑی میرے تے آ جائے تے میرے کول علی نہ ہوئے. پھر بولو میرے نال, ساڈا تے ہے پیر علی پاک نبی دا ویر علی, ساڈا تے ہے آپ کے گھوڑے کا نام تھا دلدل, جس پہ آپ سواری فرماتے تھے. کم جان لگے چھال ماری, سجا پیر رکاب بچ رکھیا. ہن تے کوڑیاں تے لوکاں بہنا ہی چھوڑ دیتا. رکاب جو زین کے نیچے لٹک رہی ہوتی ہے, 2 رکابیں ہوتی ہیں. شاہ سوار گھوڑے پہ بیٹھنے کے لیے رکاب میں اپنا پاؤں رکھتا ہے. سجا پیر رکھیا, کھبا پیر اپروں پھیر کے آنے لگے تے ایک یہودی آ گیا, آنا مولا علی کھلے ہو, سوال نہ جواب دیو. ہائے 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 ہائے. آپ نے فرمایا میں کدھر کم جلے ہاں, ٹھہر جا. اس آکھیا نہیں بڑا پریشان ہاں, انہیں سوال نہ جواب چاہیے. آپ نے فرمایا اچھا پھر جلدی کر, سوال کر میں جواب دیاں. آہنا ہے سوچ کے جواب دینا پیسی, ایڈا اوکھا سوال ہے. آپ نے فرمایا جو سوچے اسے علی نہیں کہتے, جو سوچ کے جواب دے اسے علی نہیں کہتے. اس آکھے جی پھر میں بولا. آپ نے فرمایا بول. سجا پیر رکاب بچے, کھبا ہلے نہیں گیا. آنا مینوں کوئی ایسا ہنسا دسو, ایسا ہنسا دسو جڑا 2 تے بھی برابر تقسیم ہوئے, 3 تے بھی ہوئے, 4 تے بھی ہوئے, 5 تے بھی ہوئے, 6 تے بھی ہوئے, 7 تے بھی ہوئے, 8 تے بھی ہوئے, 9 تے بھی ہوئے. پچھلے حضرات نہیں سبحان اللہ بول رہے. آپ حضرات نے سب نے تقریباً میٹرک کیا ہوا ہے, اس سے آگے پڑھا ہوا ہے. کوئی بندہ ہے جو مجھے وہ ہنسا بتائے جو ان سارے ہنسوں پہ پورا پورا اور برابر برابر تقسیم ہو جائے, جواب صرف 0 آئے. آنا یہودی کہ میں سوال پہ کرنا او ایسا ہنسا دسو جڑا انہاں سارے تے برابر برابر تقسیم ہو جائے. آپ نے فرمایا بڑا جلدی سوال کیتا ہی, جلدی راس میں کم کدھرے کم جانا ہے. ہفتے نے دن کتنے ہیں؟ آنا ہے 7 دن. آپ نے فرمایا سال نے دن کتنے ہیں؟ آنا ہے 360. فرمایا 7 کی 360 نال ضرب دے, جڑا جواب ہے وہی تیرا جواب. ساڈا تے ہے پیر ساڈا تے ہے سات نو 360 نال ملٹیپل کر دیو, جواب آندا ہے 2520. آپ نے فرمایا 2520 ایسا ہنسا ہے جڑا 2 تے بھی پورا پورا تقسیم ہوندا ہے, 3 تے بھی, 4 تے بھی, 5 تے بھی,
6 تے بھی 7 تے بھی 8 تے بھی 9 تے بھی انہاں سارے ہنسیاں تے 520 نو تقسیم کر جواب صفر آندا ہے اے شان مولا علی پاک دیئے اللہ فرماندا ثم اورثنا الکتاب الذین اصطفینا من عبادنا کچھ بندے میرے بندیاں وچوں ایسے نے جنہاں نوں اساں کتاب دا وارث بنایا ہے قرآن دا وارث بنایا ہے میرے ویرا تے میرے بچیاں تے میرے بزرگاں مولا علی پاک اپنے گھروں نکلے آپ دے نال کمبر غلام ہے میں تانوں پہلے دسیا اسد الغابہ دے اندر صاحب اسد الغابہ نے اس واقعے نو بیان فرمایا ہے ہاں علامہ جزری نے اس واقعے نو بیان فرمایا ہے اور صاحب کہف والرقیب نے اس واقعے نو بیان فرمایا ہے مولا علی پاک اگے اگے نے آپ دا غلام کمبر پچھے پچھے میں چل دیاں کمبر ہاتھ بن کے کہنا علی پاک اج کتھے جان دا پروگرام ہے آپ نے فرمایا میرے نال چل جمعہ دا دن نے بازار جاویے کوئی بندہ ملاوٹ تے نہیں پیا کردا کوئی بندہ کم تے نہیں پیا تولدا کوئی بندہ ڈنڈی تے نہیں پیا ماردا چل دیاں مولا علی پاک ایک دکان دے سامنے آئے جس دکان تے لکھیا ہویا سی میسم بن یحییٰ تمار اے میسم دی دکان ہے جڑا کھجوراں ویچدا ہے مولا علی پاک نے ویکھیا کہ دکان نو تالا لگیا ہویا ہے اے میسم مولا علی پاک دا غلام ہے پورا دن مولا علی پاک دی دربار دے اندر آ کے بہندا ہے تے علی نال بڑا پیار کردا ہے آپ نے فرمایا کمبر ساریاں دیاں دکاناں کھلیاں نے میرے مرید دی دکان کیوں بند ہے کمبر کہندا جناب انہوں بخار چڑھیا ہویا ہے اج کئیاں دناں تو نہیں آیا میرے ویرا لجپالی ویکھ پیر دی آپ نے فرمایا لیا چابی دکان کھول اج مرید دی جگہ تے پیر پھٹے تے بہ کے کھجوراں ویچن لگا اج مرید دی جگہ تے پیر پھٹے تے بہ کے کھجوراں ویچن لگائے کمبر آیا چابی لے کے انہیں دکان کھولی مولا علی پاک پھٹے تے آ گئے آپ نے کوفے دے بازار دے لوگاں نوں فرمایا جنہیں کھجوراں لینیاں نو آوے میں پریشان نہیں کراں گا تانوں ریٹ بھی پتہ ہے کھجوراں بھی پتہ نے اپنے اپنے پیسے گلے دے اندر پاندے جاؤ تے کھجوراں چاندے جاؤ تے گھر لے جاندے جاؤ لوگ آ رہے نے لینڈ دے اندر اور حیرانگی نال ویکھ رہے نے کہ اج علی پاک کھجوراں پہ ویچ دینے گلے دے اندر پیسے پاندے جاندے نے تے کھجوراں دے نال شاپر بھر کے لے جاندے نے چل دیاں علی پاک دا ایک منکر اتھو گزریا جڑا علی پاک نو نہیں سی مندا جتھے پیندا سی علی پاک دے گلے کردا سی انہیں بندیاں دا رش ویکھیا کہندا رش کیوں ہے کسے بندے آکھے آج علی پاک کھجوراں پہ ویچ دینے آدھا رستہ چھوڑو میں بھی ویکھنا چاہنا ماں قریب آیا انہیں ویکھیا کھجوراں پیسے کوئی نہیں پہ گن دے نہ پہ ویکھ دین اور لوگ اپوں پیسے پاندے جاندے نے کھجوراں لے کے جاندے نے او دے دل دے اندر بیمانی آئی کہ اج دال لانا ہی لانا ہے گھر دوڑدا آیا تے آ کے اپنی بیوی نو کہندا ہے او دی بیوی علی پاک دی نوکرانی علی پاک نال بڑا پیار کردی سی آدھا ہر وقت علی کرنی ہے اج میں دال لان لگئی علی نو تے بیوی کہندی ہے دھر پھٹے منہ جنوں دا لگ جائے انہوں علی نہیں کہندے جنوں دا لگ جائے انہوں علی نہیں کہندے اس آکھیا آج پھر تک میں کیا کرنا او الماری جا 20 سکے پین کھوٹے او لیا سکے کھوٹے انہیں جیبچ پائے تے آنا پھر جلیا ہی میں اس آکھیا بعد آ جا بندے نہ پتر بان اے بغیرتی نہ کر اس آکھیا نا آج میں جڑا منظر تک آیا ہی نا آج میں جلیا ہی آج میں دال آ کے آن لگئی آج پتہ چلے گا تجھے بیٹھی ہر ٹائم علی کرنی رہنی ہے اس آکھیا رک جا بعد آ جا اس آکھیا نہیں آج میں نو جان دے اس آکھیا عام مومن نو دا نہیں لگنا وہ تے امیر المومنین اس آکھیا آج پھر جو بھی آج میں جلیا ہی چل پیا آیا لین دے اندر لگ گیا جڑی لین کھجورا لین والی تے جدوں دا نمبر آیا مولا علی پاک نے ترچیاں جیاں نظرہ نال ویکھ کے فرمایا آ گئے ہیں ہائے آ گیا ہیں آدھا جی جناب آ گیا ہوں آپ نے فرمایا چل
पैसे भी रख दे, खजूरा भी लै जा। उन्हें खोटे सिक्के गले दे अंदर पाए ते मोटियां मोटियां रोलियां सोहनियां सोहनियां रोल के छापर दे अंदर पाइयां ते छापर लैके दौड़दा दौड़दा अपने घर आया ते आके बीवी नूं ठाठा करके हस के कहंदा लग गया ई दा। ओ बीवी दा ईमान सुनना मेरे वीरा, तेनू मजा आवे ते बोलना है, ना आवे ते नहीं बोलना। ओए बीवी कहंदी है ठिठे मुंह छापर उलट के विखा, दा लाए या लवाए। उन्हें छापर उल्टिया, जेड़ी खजूर वेखी उदे अंदर कीड़े, जेड़ी वेखी उदे अंदर कीड़े, जेड़ी फरोली उदे अंदर कीड़े, जेड़ी फरोली उदे अंदर कीड़े। छापर दे अंदर खजूरा पाइयां, गुस्से नाल अग बगोला अली पाक को लाया, गुस्से नाल आके कहंदा है मोमना ना अमीर बनया फिरना है, ये कीड़े वालियां पियां बेचना है। आपने फरमाया तू जेड़ी मर्जी लैनी है लै लै, ए पूरा ढेर लगे आई, ओ जेड़ी खजूर चावे ओही ठीक, जेड़ी चावे ओही ठीक, जेड़ी चावे ओही साफ। आपने तक आखना है ए ठीक हन ते माड़ियां विच क्यों कीड़े। आपने मुस्करा के एहन करके वेख के फरमाया सियाना ना बन, जैसे पैसे दे गया से वैसी खजूरा ले गया। फिर बोलो ना मेरे नाल साडा ते अल्लाह अकबर। मजा आ रहा या नहीं आ रहा? एक और बात सुना दूं मौला अली पाक। इरादा ये था आज शहादत सुनाऊं, लेकिन शहादत के उन्वान को मैं जुम्मतुल विदा की तरफ ले जाता हूं। बड़ा दुखी और दर्द भरी शहादत है मौला अली की, इंशाअल्लाह आप हज़रात को मज़ा आएगा। लेकिन आज मैं चाहता हूं चूँकि वक्त काफ़ी सारा हो गया है, कुछ दो चार बातें एतकाफ़ के हवाले से करनी है। एक बात सिर्फ मौला अली की करनी है। एक बंदा आया आके कहता है एक कुत्ते ने बकरी के साथ जुफ्ती की है। ये जो बातें मैं कर रहा हूं ये आपको कहीं और नहीं मिलेंगी। मौला अली के इल्म की बातें ये आपको कहीं और नहीं मिलेंगी। एक कुत्ते ने बकरी से मिलाप किया, जुफ्ती की, विचू पैदा होया बकरा। दसो कुर्बानी ते ला दें या ना लावा? मेरा ख्याल है थक गए हो, रहने नहीं थक गए हो तुसी, अगले ते जागने हो, पिछले ना मेरा ख्याल है कोई नहीं गल कर। कुत्ते ने बकरी के साथ मिलाप किया है, बीच में से पैदा हुआ है बकरा, कुर्बानी दे लगसी या नहीं? आपने मुस्कुरा के फरमाया जा तक उसकी, अगर अगलियां लत्तां ते बहना है फिर उसकी कुर्बानी ते ला दे, अगर पिछलियां ते बहना है तो फिर छोड़ दे, कुत्ते ना बचाई। गया घर वापस आया, आना है किसे टाइम अगलियां ते बहना है, किसे टाइम पिछलियां ते बहना है। आया किसे टाइम अगलियां ते बहना है, किसे टाइम पिछलियां ते बहना है। आपने फरमाया चल फिर उसको पानी डाल, अगर कुत्ते की तरह चाटे फिर कुत्ता है, अगर बकरी की तरह पिए तो फिर बकरी का बच्चा है, कुर्बानी पे लगा दे। उन्हें पानी रखिया, थोड़ी देर बाद आया, आना किसे टाइम चट किन्ना है, किसे टाइम पी किन्ना है। आपने फरमाया चल फिर उसे देख, जानवर जो हलाल होते हैं ना वो खाने के बाद उगाली करते हैं, उगाली अपने मुंह को हिलाते रहते हैं बड़ी देर तक, उगाली करते हैं। आपने फरमाया देख अगर उगाली करता है फिर बकरी का बच्चा है, ज़बह कर, ते अगर नहीं तो फिर छोड़ दे, कुत्ते ना बचाई। थोड़ी देर बाद आया, आना अली क्या पूछ रही हूँ, किसे टाइम उगाली करना है। आय हाय हाय, अली पाक का इल्म देखो यार। आपनू आना किसे टाइम उगाली करना है तो किसे टाइम मुंह बंद करके बह रहना है। ते तुसी माबे मदीना तो ले लमो अली पाक, ते असा ना तो एक ही सवाल सी, वो भी तुसा कोल हल नहीं होया। इत्थे लोग ज़ारा सवाल करने ते उन्होंने जवाब चाहिए देने हो, तो फिर हुण अज गल तक कोई ना होई ना। आपने फरमाया नहीं नहीं हो गई आ, डन हो गई, फैसला हो गई। उस आखिया किवें? आपने फरमाया जा छुरी फेर, ज़बा कर, ज़बा करने के बाद उसके पेट को चाक कर, अगर अंतड़ियों के साथ ओजड़ी भी निकल आए तो फिर पाक है, जा खा ले, और अगर सिर्फ अंतड़ियां निकले तो फिर हराम है, कुत्ते का बच्चा है। हुण ए किवें आखे जी अंतड़ियां भी हैं ते ओजड़ी, ये हुण किवें आखे भाई किसे टाइम ज़बा करना आंदरा निकलनियां, किसे टाइम ज़बा करना ओजरी निकलनी है। ये शान है मौला अली की, ये इल्म है मौला अली का। फिर एक बारी फिर मोहब्बत दे नाल बोल दो, साडा ते है पीर
साड़ाते हैं। अल्लाह अकबर। ये इत्काफ जो है, इत्काफ ये अल्लाह की करीम की बारगाह में बड़ा महबूब अमल है। इत्काफ में चंद लम्हे बाकी हैं। जिन हजरात ने नीयत कर ली है अल्लाह उनकी नीयत कबूल फरमाए, और जिन्होंने नहीं की मेरी दुआ है अल्लाह करीम उन्हें भी ये अमल और ये सवाब नसीब फरमाए। इत्काफ जब कोई चीज़ रस्म बन जाती है, जब कोई इबादत रस्म बन जाती है तो उसकी रूह निकल जाती है। इत्काफ को हमने रस्म बना लिया है। ये लंबे लंबे दस्तरखान, ये मोबाइल का इस्तेमाल, ये लैपटॉप, ये सारी चीज़ें इत्काफ की जो रूह है उसको ख़त्म करती। मैं आप हज़रात से अपील करता हूँ, इत्काफ का मतलब है खुदा के साथ राज़ो नियाज की बातें, खुदा के साथ खलवत, खुदा के साथ बातें, सिर्फ खुदा रसूल की बातें। जब मोबाइल हाथ में आ जाए, जब चार्जर हो, जब ये लैपटॉप हो, जब ये चीज़ें आ जाएं, तो फिर उस वक़्त इत्काफ की जो रूह है वो ख़त्म हो जाती है। मैं आप हज़रात से एक तो अपील करता हूँ, कोई लंबे चौड़े मसले नहीं हैं, एक ही मसला है इत्काफ का, वो पल्ले से बांध लें, याद कर लें कि बग़ैर ज़रूरत के मस्जिद से बाहर नहीं जाना। बग़ैर उज़र के मस्जिद से बाहर निकलने से इत्काफ टूट जाता है। ये जो मेहराब है हमारे फुक़हा ने इसे भी मस्जिद से बाहर करार दिया है। अगर आप बग़ैर ज़रूरत के मस्जिद से बाहर निकलेंगे, अगरचे आप नहाने के लिए भी निकलेंगे, जो वाजिब नहाना नहीं है वैसे नहाना है, अपने जिस्म को ठंडक देने के लिए, तस्कीन देने के लिए नहाना है, वाजिब नहीं है नहाना। वाजिब नहाना और दूसरे नहाने का फ़र्क आप समझते हैं। अगर आप दूसरे नहाने के लिए मस्जिद से बाहर निकलेंगे तो आपका इत्काफ टूट जाएगा। ये मसला याद रख लें। तो आप हजरात से एक तो ये अर्ज़ है, इत्काफ के दौरान अपने लिए भी दुआ करें, अपने मशाइख के लिए दुआ करें, अपने बुज़ुर्गों के लिए दुआ करें। जितना वक्त हो सके अल्लाह की बारगाह में बैठें। जब ये 3 अशरे हैं, पहला अशरा रहमत का, दूसरा अशरा मग़फ़िरत का, तीसरा अशरा वो जहन्नम से आज़ादी का, तो इंसान जब किसी के पास जाता है उससे माफ़ी मांगने के लिए तो पहले ज़ुबान से उसे सॉरी करता है। अगर वो सॉरी को ना सुने तो फिर उसके साथ लजाजत से पेश आता है, मिन्नत करता है, हाथ से इशारे करता है। अगर फिर भी वो ना माने, फिर आखिरी हरबा होता है, उसके पाँव में पड़ जाता है। ये आखिरी अशरे में अल्लाह के घर में मुसलमान का आना गोया कि ऐसे ही है कि हम खुदा की चौखट को पकड़ के बैठे हैं। या अल्लाह, तूने अगर रहमत के अशरे में भी माफ़ नहीं किया तो मग़फ़िरत के अशरे में भी नहीं किया, तो अब तेरी बारगाह में आ गए हैं। आखिरी 10 दिन उस वक़्त तेरा चौखट छोड़ेंगे जब तू हमें माफ़ फरमाए। तो ये इत्काफ जो है इसकी रूह ये है। तो जब कोई चीज़ रस्म बन जाती है तो फिर उसकी रूह ख़त्म हो जाती है। कोशिश करें मोबाइल को साथ लेके ना जाएं, ये मेरी गुजारिश है। लैपटॉप साथ लेके ना जाएं, कंप्यूटर साथ लेके ना जाएं, आप साथ लेके जाएं, कुरान लेके जाएं, अल्लाह के महबूब का फरमान लेके जाएं, दीन की बातें साथ लेके जाएं। और ये जो 10 दिन हैं, ये इस मोबाइल ने बड़ा फसाद फैलाया है। आप यकीन जानें, मैं बहुत सारे मुल्कों के हालात जानता हूँ, वहाँ लोगों के पास मोबाइल उस वक़्त का है जब पाकिस्तान में मोबाइल आया ही नहीं था। मैंने किसी बंदे को वहाँ पे हाथ में मोबाइल पकड़े हुए नहीं देखा, लेकिन जितना यहाँ पे रुझान है मोबाइल को पकड़ने का, इस्तेमाल करने का। एक बंदा बकरियां भी चरा रहा है, उसने मोबाइल भी कान पे लगाया हुआ है, और जो गाड़ी चला रहा है उसने भी मोबाइल कान पे लगाया हुआ है। बड़ी बड़ी कीमती जानें इस मोबाइल की वजह से ज़ाया हो गई हैं। उतना ही इस्तेमाल करें जितनी इसकी ज़रूरत है। ज़रूरत नहीं है खुदा के लिए मोबाइल को इस्तेमाल न करें। इस मोबाइल की वजह से बहुत सारी सेहतें लोगों की ख़राब हो गई हैं, डिप्रेशन का लोग शिकार हो गए हैं, बहुत सारी बीमारियों में मुब्तला हो गए हैं। और इत्काफ में इस मोबाइल को घर रख के आएँ, सिर्फ अपना रिश्ता खुदा से रखें, मुस्तफ़ा से रखें। अल्लाह करीम जिन हजरात ने इरादा किया है उनका इरादा कबूल फरमाए, और जिनका इरादा नहीं है अल्लाह करीम उन्हें इरादा करने की तौफीक अता फरमाए। 2 मसले मेरे पास आए हैं। एक मसला आया है कि एक जगह दरबार पे नमाज पंजगाना एक हाफिज़ साहब की इक्तिदा में अदा होती है, और तरावी के लिए 2 हाफिज़ साहबान कुरान पाक की तकमील में लगे हुए हैं। आया उस जगह इत्काफ बैठ सकते हैं या नहीं? इत्काफ के लिए मस्जिद में बैठना ज़रूरी है। मस्जिद अगर वहाँ पे है तो इत्काफ बैठ सकते हैं। अगर मस्जिद नहीं है
تو پھر وہاں پہ اعتکاف نہیں بیٹھ سکتے، مسجد میں اعتکاف بیٹھیں، چاہے وہ جامعہ مسجد ہو یا غیر جامعہ مسجد ہو۔ اور دوسرا ایک ساتھی نے سوال پوچھا ہے کہ عمر 70 سال کے قریب ہے، چھوٹے پیشاب کے بعد قطرے آتے ہیں، پانی سے استنجا کرتے ہوئے بھی ناپاکی کا خدشہ رہتا ہے، اس کا مسئلہ بھی بیان کر دیں۔ غالباً مجھے یاد آ رہا ہے میں نے آج سے کچھ عرصہ پہلے یہ مسئلہ بیان کیا تھا۔ اگر کوئی بندہ بیمار ہے، مریض ہے، اسے پیشاب میں قطرے آتے ہیں اور وہ قطرے رکتے نہیں ہیں، اتنا وقت بھی نہیں رکتے جتنے وقت میں وہ نماز ادا کر سکے۔ دو صورتیں ہیں، اگر 10 منٹ کے لیے وہ قطرے رک جاتے ہیں تو وہ 10 منٹ کے لیے وضو کر کے نماز ادا کر لے، اس کے بعد پھر ناپاک ہوتا ہے پھر وضو کر لے۔ اور اگر 10 منٹ کا بھی اسے وقفہ اور مہلت پاکی کی نہیں ملتی، پھر ہمارے فقہاء نے ایک مسئلہ بیان کیا ہے، اللہ کمی بیشی معاف فرمائے، علماء فرماتے ہیں وہ وضو کر لے، وضو کرنے کے بعد نماز پڑھ لے، اور نماز کے دوران بھی اگر وہ ناپاک ہو گیا تو اللہ سے امید کی جا سکتی ہے کہ وہ معذور ہے، اللہ اس کے عذر کی وجہ سے اس کی نماز کو قبول فرما لے گا۔